یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ ہاتھ اٹھا کے لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ تاجدار ختم نبوت کہ فرمایا رب دے حکم دے کفن دفن دے انتظام اہتمام کرنے لگا نماز جنازہ پڑھانا ہے اوہ پنڈ دے جڑے چودھری دے وڈیرے بندے بول کے کہنے گے کہ نبی اللہ یہ بندہ بڑا گنہگار ہے بد اعمال ہے سیاہ کار ہے فرمایا اندہ بچپن اندی جوانی ساڈے درمیان گزری ہے اسی انہوں ویکھیا کہ جس ویلے بھی اندہ قدم اٹھیا گناہ دی طرف اٹھیا جڑا نیکی دی طرف نہیں اٹھیا اس واسطے جتھے پیا نو اتھے پیا رہن دو جس ویلے پنڈ دے چودھری تے جڑے گناہ بندے جس انہوں نے گل کی تھی نا اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ عرض کی تھی مولا تو کہنا میرا یار ہے تو کہنا میرا عاشق ہے آ نال دے سنگی بیلی یار تے رشتہ دار کہندے نے اے بڑا گنہگار ہے بد اعمال ہے سیاہ کار ہے تے مولا تو کہنا میرا یار ہے رب نے فرمایا کہ موسیٰ جڑا میں تیرے پہلے کم ذمہ لائے پہ تو کم کرو اس بات تیری تے میری گلاں ہون گیا اللہ نبی حضرت موسیٰ علیہ السلام نے کفن دفن انتظام و اہتمام کیتا نماز جنازہ پڑھایا اللہ دے وچ قبر وچ اتاریا عرض کی دی مولا ہون دے دس تو کہنا میرا یار ہے تو کہنا میرا عاشق ہے آئے دے نال دے سنگی بیلی یار رشتہ دار کہندے نے مولا بڑا گنہگار ہے بد اعمال ہے سیاہ کار ہے تے مولا تینوں دی کڑی اچھائی پسند آئی ہے رب نے فرمایا کہ موسیٰ تیرے رب نے بھی اج تک کبھی جھوٹ نہیں بولیا فرمایا تیرے تے نازل ہونے والی تورات دی قسم ہے فرمایا رب کعبہ دی قسم ہے کہ جس ویلے تورات دی تلاوت کردا سی جتھے جتھے زہرا کے بابے دا نام ہوتا سی جتھے جتھے حسین دے نانے دا نام ہوتا سی تو چوم کے دی اکھاں دے نال لاندا سی تے نال بول کے کہندا سی او تیرا بولنے حق دا کلام سنیا او تیرا بولنے حق دا کلام سنیا او لکھا تیرے تے درود تے سلام سنیا جنوں سمجھے کوئی سجاد بلند کر کے بولو سبحان اللہ چپڑے لکھے تو سیاہ باپ بیٹھے بنی اسرائیلی قوم دا ہوئے گنہگار تے کرے میرے مصطفیٰ دی نام دی تظیم شاہ صاحب تے رب تے انہوں نے خالی جان دینا چاہتے پھر محمد عربی دا کلمہ پڑھے تو اس واسطے اس نیت دے نال محبت دے نال پڑھو کہ اسی اتھے بیٹھ کے درود و سلام پڑھیں گے تے حضور علیہ السلام مدینے دے اندر ساڈا درود و سلام سنن گے بھی بدلے دے اندر ساڈے سلام دا جواب ہی عطا کرن گے اس واسطے محبت نال پڑھو الصلاۃ والسلام علیکم خدا وہ ہے جو قطرے سے دریائے عام کرے خدا وہ ہے جو قطرے سے دریائے عام کرے مصطفیٰ وہ ہے جو ساری خدائی کا انتظام کرے کعبہ وہ ہے جسے ساری دنیا بھی جھک کر سلام کرے پر روزہ نبی کا وہ ہے جسے کعبہ بھی جھک کر سلام کرے جی قسمت وچ پھر کوئی نہیں پند مدینے دا ڈیر کوئی نہیں جی قسمت وچ پھر کوئی نہیں پند مدینے دا ڈیر کوئی نہیں میں آپ ونجاں تے ونج نہیں سکدا جو سہنا بلاوے تے دیر کوئی نہیں یا صاحب الجمالی و یا سید البشر من وجهك المنیری لقد نفر القمر لا يمكن السناء كما كان حقه بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر بلغ العلام کمالہی کشفت دجاب جمالہی حسنت جمیع خصالہی مقدر والا بولے صلو علیہ وعلا آلہ وصحابہ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود خاتم الانبیاء حضور علیہ السلام دی بارگاہ اندر ہدیہ درود و سلام دا نظرانہ کی دل پیش کرنے تو بعد میرا نہایت واجب الاحترام عوام اہل سنت عاشقان رسول نعت خوان شیر لسان السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اسٹیج تے میں نام تو واقف نہیں لیکن شاہ صاحب موجود نہیں برحال اسی دے انہاں دے صدقہ ہی کھا رہے ہیں انہاں دے نانے دے صدقہ ہی کھا رہے ہیں میرے واسطے بڑی خوش نصیبی دی بات ہے کہ اج دی اس محفل دی صدارت بھی فرما رہے ہیں تو اسی دے الحمدللہ انہاں دے کھا رہے ہیں تو دعا کرنا اللہ رب العالمین شاہ صاحب دا سایہ ساڑھے سران دے ہوتے تعدیر قائم و دائم فرمائے اور سٹیج تے بھی سامنے بھی میرے علماء کرام موجود نہیں پہلی دفعہ حاضری ہے میں نام تو واقف نہیں میں تے واقف نہیں پر جس معبود ہی محفل میں چاہے بیٹھو سونا تے جرا ضرور جاؤں تو میں دعا کرنا اللہ رب العالمین جتنے بھی علماء کرام سٹیج تے بیٹھے نے سامنے میرے تشریف فرمانے دعا کرنا اللہ رب العالمین حضور دی عمل صدقہ انہاں دے علم دندر عمر دندر مزید برکتات رحمت عطا فرمائے ایک محبت نہ فرما چھوڑے تسی آمین آمین آکھیا کروں دی وجہ پتہ کی ہے کہ حضرت مولانا شیخ خدا رضی اللہ تعالی عنہ آپ دا قول مبارک میں بڑا چنگے طریقے نال یاد ہے آپ فرماندے نے کہ جڑا بندہ دعا دے وچ آمین نہیں آکھدا بڑا بڑا کنجوس ہے
سانو پتہ ہے کہ تسی سبحان اللہ جڑا مولویاں ماری تے تسی آکھدے کوئی نہیں ہن میں گل مولویاں دی کیتی اس واسطے اگر تہاڈی گل کردا تے پھر سبحان اللہ دی چھال لاونی سی انج نہیں کہ محمد نہ بولو سبحان اللہ یہ میرے بیٹی بھرا نے تو میں ظاہری گل ہے پھر ساتھ دینا تے دینا نال تہاڈا ساتھ بھی دینا ہے تو گل میں کر رہا سی حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے کہ جڑا بندہ دعا دے وچ آمین نہیں آکھدا بڑا بڑا کنجوس ہے مریداں نے تو غلام رزق دی لاجپال او کیویں ہن توجہ میرے ور رکھیا جی آپ فرمان کہ جڑا دعا دے وچ آمین نہیں آکھدا بڑا بڑا کنجوس ہے مریداں نے تو غلام رزق دی لاجپال او کیویں آپ فرمان کہ منگنا اینے توجہ میرے ور رکھیا جی آپ فرمان کہ منگنا اینے دینا اونے سکی آمین بھی نہیں کہہ سکدا سبحان اللہ جی تو جس ویلے بھی کوئی بات چنگی لگے سبحان اللہ آمین ضرور آکھیا کرو پتہ نہیں کدے زبان دے وچوں نکلی آمین سبحان اللہ اگلے بندے دا جڑا مقدر بدل کے رکھ چھڈے تو بھائی محمد صدام صاحب انہوں نے مینوں بندہ نے چیز نو حکم کیتا میں وعدے دے مطابق حاضر ہو گیا پہلی دفعہ حاضری ہے میں دعا کرنا اللہ رب العالمین میرا پڑھنا تہاڈا سماعت کرنا اپنی بارگاہ الہی دے وچ قبول منظور فرمائے ایک دو گلاں میلاد پاک دے حوالے دے نال کرنا چاہنا تو نالے پتہ چل جائے گا تسی کیویں دی تقریر سننا چاہندے ہو تو ایک دو گلاں میلاد پاک دے حوالے دے نال اس بعد جڑی میں آیت پیچھے پڑھی ہے اون دے تحت جتنا بھی میرے رب نے مینوں توفیق عطا فرمائے انشاءاللہ میں اتنی گفتگو کراں گا سامعین محترم رب ایک کے اپنا محبوب ایک کے رب بھی عاشق تے جگ بھی عاشق عرض کر رہے محبوب ایک کے رب بھی عاشق تے جگ بھی عاشق تے رب کہندا سونیا میرے وال آ تے غلام کہندے سونیا ساڈے وال آ سبحان اللہ عرض کر رہے کہ محبوب ایک کے رب بھی عاشق تے جگ بھی عاشق رب کہندا سونیا میرے وال آ تے غلام جڑے کہندے سونیا ساڈے ویڑے آ رب کعبہ دی قسم او آمنہ دلال زہرا دا بابا اینک لج پالے اینک لج پالے رب کولوں بھی جاندا ہے تے غلاماں دے ویڑے بھی آوندا ہے لیکن فرق اینا کہ جس ویلے او آمنہ دلال رب دے کولوں جاندا ہے اس ویلے معراج بڑھدی ہے جس ویلے غلاماں دے ویڑے ہوندا اس ویلے میلاد بڑھدا اگر سمجھے کر سجاد بلند کر بولو سبحان اللہ کرو انک لجپال رب کولوں بھی جاندا تے غلاماں دے ویڑے بھی ہوندا فرق اینا کہ جس ویلے رب دے کولوں جاندا معراج بڑھدی جس ویلے غلاماں دے ویڑے ہوندا اس ویلے میلاد بڑھدا محدث اعظم پاکستان رحمت اللہ تعالی علماء کرام جانتے نے محدث اعظم پاکستان رحمت اللہ تعالی جڑے ساڈے اہل سنت و جماعت دے جڑے عظیم ادارے نے انہاں دے اندر بھی اج بھی او مین تے انہاں دا نام لکھیا ہوندا ہے علماء کرام جانتے نے محدث اعظم پاکستان رحمت اللہ تعالی آپ فرماتے ہیں کہ اللہ دے ولی سن جنہ دا نام سی حضرت خواجہ فضل الرحمان رحمت اللہ تعالی علیہ تسی پریشان ہو گئے میں مولوی فضل الرحمان دا نام لے رہے میں ان دا نام نہیں لے رہے کو اللہ دے ولیوں دا نام ہی ہو سکتا فرض کر رہے کہ محدث اعظم پاکستان رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ اللہ دے ولی سن جنہ دا نام سی حضرت خواجہ فضل الرحمان رحمت اللہ تعالی علیہ تے ہووے بھی خواجہ تے ہووے بھی نبی پاک دی آل دا غلام تے پھر حضور دی آمد دی خوشی نہ کرے جشن مناوے یہ ہو نہیں سکتا تو ادھر ربی رول دا چاند چڑھے ادھر اللہ دے ولی حضرت خواجہ فضل الرحمان رحمت اللہ تعالی اپنے اپنے مدرسے دی دوار تے کہہ رہو یا مسجد دی دوار تے آپ نے کچھ 40-50 دیوے جلے جلا کے تے آپ نے رکھ دیتے قریب تو ایک مولوی صاحب گزرے انہوں نے جس ویلے دیکھیا کہ دیوے جل رہے ہیں انہوں نے بڑی تکلیف ہوئی بہت زیادہ تکلیف ہوئی مولوی صاحب چلتے چلتے آپ دو گھوڑا ہے دھیان کے کہنے لگے کہ لجپال فضول خرچی نہیں آپ فرمان کے ہویا کی ہے مولوی صاحب کہنے لگے اگر تسی دیوے جلانے سے کوئی 1 2 3 4 5 10 جلا لیں دے اب تسی 40-50 دیوے جنہیں نے جلا کے رکھ دیتے نے فضول خرچی نہیں تے ہور کی ہے ہاں جی پورا سال جلسے کراندے رہن جو مرضی کراندے رہن اب پتر دا ولیمہ ہوئے نا تو میں پوچھے بھی کتنے کھانے پکائے نے کہنے لگا جی میں کوئی 7-8 کھانے پکائے سن تو میں کہا ایک کھانا پکانے دا کام نہیں چلنا سی کہنے کہ مڑ عزت نہیں رہی ناک نہیں رہندا میں کہا اچھا اتھے تو 7-8 کھانے پکاوے اپنے پتر دی خوشی واسطے تو کیا تن حضور علیہ السلام دی آمد دی خوشی نہیں ادھر سی حضور دا میلاد منائیے جنڈیا لگائیے یا اپنا کوئی دیگا وغیرہ پکائیے لنگر دے اہتمام کری تے پھر جڑے تو مرچا لگنی شروع ہو جاتی ہے میں کہا دونوں پاوے قیامت تک بھی مرچا لگ دیا رہن پر اسی تے حضور علیہ السلام دا جڑا میلاد جڑا جم جم کے بناندے رہنا فرض کہتے ہیں کہ وہ آیا مولوی صاحب جان کے کہنے لگے لجپال اگر تسی دیوے جلانے سے کوئی 2 4 5 جلا لینا تسی 40-50 دیوے جنے جلا کے رکھ دیتے فضول خرچی نہیں تے اور کی ہے اللہ دے ولی حضرت خواجہ فضل الرحمان رحمت اللہ تعالی
آپ مسکرا کے فرمان کے مولوی صاحب اگر یار تینوں اینی کی تکلیف ہے اگر تینوں اینا کی غصہ لگ رہا ہے تو جا کے او دیوے جنہیں میں جلا کے رکھنے جا کے انہوں جنہیں تو بجا دے مولوی صاحب اٹھے توجہ میرے رکھے جس ویلے چلتے چلتے مولوی صاحب گئے نا دوار دے قریب تے جا کے مولوی صاحب نے ایک دیوے نے پھوک ماری بجھ گیا دوسرے نے پھوک ماری دوسرا تیسرا چوتھا او مولوی صاحب نے سارے جڑے 40-50 دیوے جڑے چل رہے سو سارے نوں بجھا دیتے اس ویلے بجھا دیتے نا تے مولوی صاحب ہن جس ویلے باہر جان لگے اس ویلے دروازے دے قریب پہنچے تے پیچھے اللہ دے ولی حضرت خواجہ فضل الرحمان رحمۃ اللہ تعالی علیہ آپ نے پیچھے آواز دی فرمان کے او مولوی سبحان اللہ فرمان کے او مولوی کہنے لگا جی حضور فرمان کے کہ آپ پیچھے پھر دیوے جا رہے ہیں کنے بند کرنے نے آہا بولو سبحان اللہ آپ فرمان کے مولوی پیچھے دیوے جا رہے ہیں کنے بند کرنے کہنے لگا لجپال میں تے بند کر کے گیا سی آپ فرمان کے پھر جا رہے ہیں آن کے انہوں بند کر او مولوی صاحب چلتے چلتے جس ویلے پھر دوار کے قریب آئے آن کے ایک دیوے پھونک مار دے دوسرا جائے جانا دوسرے پھونک مار دے تیسرا چوتھا اللہ دے ولی حضرت خواجہ فضل الرحمان رحمۃ اللہ تعالی علیہ آپ نے جس ویلے سارا منظر دیکھا نا پھونکا ماری جاتا پھر اگے جنے دیوے چلتے جا رہے ہیں اللہ دے ولی حضرت خواجہ فضل الرحمان رحمۃ اللہ تعالی علیہ آپ نے جس ویلے سارا منظر دیکھا کہ منظر دیکھو کے بعد مسکرا کے فرمان گیا او مولوی فرمایا رب کعبہ دی قسم تو بندے دا پتر بن جا فرمایا تیرے ورگا ظالم انسان جڑا یار دے دیوے جنوں بجھا ہی نہیں سکدا سبحان اللہ جنہوں سمجھے قبول سبحان اللہ آپ فرمان کے مولوی بندے دا پتر بن جائے تیرے ورگے ظالم انسان کتھوں یارتا جنہ دیوے بجھا سکتے ہیں فرمایا جن دے دیوے نو اور رب آپ جلاوے تیرے ورگے انسان جنہ اس دیوے نو کیوے بجھا سکتے ہیں ایک اور ملاد دی گل کرنا چاہنا کیونکہ تسی نبی پاک دی محفل دے وچ آئے بیٹھے ہو تو اس سونا کرم کیویں کردا ہے توجہ میرا کیا جڑا دو سبا مسکرا رہے نے اے جویں میرے تو پہلے نقیب محفل صاحب تو آداب دس رہے سر محفل دے آداب نو جڑا ملوز خاطر رکھو مہربانی کرو حضور دا ذکر ہو رہا ہے تے جس ویلے بندہ کوئی نبی دا ذکر کر رہا ہوے نا تے جس ویلے سامنے سنن والے سماعت کرن والے جس ویلے سیڈا وال ویکھدے او تو آواز ہوندی میرے یار نال کو ود سونا لب گیا جنوں جڑا تو ویکھ ہاں جی تو حضور دا میں ذکر کر رہا ہوں تسی سماعت فرما رہے ہو ساری توجہ میرا رکھو سامنے محترم خواجہ خواجگان حضرت خواجہ سلمان توسوی رحمۃ اللہ تعالی علیہ آپ ایک دن سارے بازار جا رہے ہیں تو آپ بازار دے اندر جا رہے ہیں آپ نے دیکھا کہ چھوٹے چھوٹے بچے جڑے نے حضور علیہ السلام دے ذکر دی جڑا محفل سجا کے بیٹھے نے تو اللہ دے ولی حضرت خواجہ سلمان توسوی رحمۃ اللہ تعالی آپ جا کے انہاں بچوں دے قریب بیٹھ کے بچے نے پہلے قرآن دی تلاوت کی تھی پھر ثنا خوانی یعنی شنا خوانی ہوئی اور اس بعد حضور علیہ السلام دا ذکر اذکار ہویا محفل دے اختتام تھے بچیاں نے جو بھی اس پہ توفیق سے جڑا لنگر تقسیم کیتا میں جو کتاب دے اندر پڑھیا کہ بچیاں نے جڑا لڈو جڑے تقسیم کیتے اور جس ویلے بچہ نبی پاک دا لنگر تقسیم کردے جس ویلے اللہ دے ولی حضرت خواجہ سلمان توسوی رحمۃ اللہ تعالی اس ویلے آپ دی بارگاہ وچ آیا نا تو انہیں آن کے بچے نے آپ نے جڑا ایک لڈو جڑا پیش کیتا آپ نے ایک لڈو لے لیا رکھ کے دوبارہ پھر اس طریقے دے ہاتھ کیتا تے آپ فرمان کے ایک پترا میں نے ایک اور بھی نبی پاک دے ملاد دا لڈو دو نا انہیں دوسرا لڈو بھی دے دیتا آپ نے پھر تیسری دفعہ ہاتھ کر لیا فرمان کے یار تھوڑا جہا اور نبی پاک دے ملاد دا لنگر دو نا اس ویلے آپ نے نکال کی نا تو وہ جڑا بچہ سے اندی چیخا نکل گیا تو رو کے کہنے لگا جپال میں بچیاں نوں جڑے میرے نال دے اب بالکل میرے نال دے جڑے بیلی جڑے اگے نے جڑے ملاد دی محفل سجا کے بیٹھے نے جنہاں دے نال میں لجپال انہاں نوں میں ایک ایک دو دو لڈو دتے نے تھوڑا تھوڑا لنگر دیتا ہے تے لجپال میں تانوں ایک واری نہیں دو دفعہ نہیں میں تانوں تین دفعہ لنگر دیتا ہے لیکن مینوں سمجھ نہیں آ رہی تسی دوبارہ پھر میرے کول لنگر منگی جا رہے ہو دی وجہ کی ہے سن اللہ دے ولی حضرت خواجہ سلمان توسوی رحمۃ اللہ تعالی آپ دا جواب سنتا ایمان تا کر تے آپ مسکرا کے فرمانے کہ پترا رب کعبہ دی قسم ہے میں تیرے کول نہیں مانگ رہا فرمایا تسی تے بڑے خوش نصیب ہو فرمایا تہاڈی محفل وچ حضور علیہ السلام آئے بیٹھے نے فرمایا پترا تسی تے بڑے خوش نصیب ہو تہاڈی اس محفل دے وچ حضور آئے بیٹھے نے اس واسطے پترا میں تیرے کول نہیں مانگ رہا میں تے حسین دے نانے دے کولوں پیا جڑا خیرات پیا مانگ رہا ہوں اس واسطے پترا میں تیرے کولوں نہیں مانگ رہا تسی تے بڑے خوش نصیب ہو تہاڈی اس محفل دے وچ حضور علیہ السلام آئے بیٹھے نے اچھا تسی پڑھے لکھے باپ بیٹھو اگر بچے حضور دی محفل سجا کے بیٹھن تے سونا اوتھے آ جاندا ہے اگر بڑے حضور دی محفل سجا کے بیٹھن تے سونا اوتھے کیوں نہیں آندا یہ تو صرف جڑا دل نوں سمجھان دی گل ہے نا صرف تو اپنے دل دا ویڑا صاف کر ایک بار تو حضور دے نال محبت کر جس ویلے دل دے وچ میرے مصطفی دی محبت ہوے گی پھر تو جس ویلے میرے مصطفی نو آواز مارے گا تیرے بلاد دے اندر دیر ہو سکدی سونے تے جڑا کرم کرن دے اندر جڑا دیر نہیں ہو سکدی کیونکہ ساڈا اہل سنت و جماعت دا کیتا ساڈا ایمان ہے کہ عشق سرے تار
سے گزرے جاتے ہیں اسی سرکار جو جہاں سے گزرے جاتے ہیں قسم اللہ کی وہ لوگ سبرے جاتے ہیں قسم اللہ کی وہ لوگ سبرے جاتے ہیں اور یہ نہ سوچو کہ وہ آئیں گے تو ٹھہرے گے کہاں اور یہ نہ سوچو کہ وہ آئیں گے تو ٹھہرے گے کہاں وہ خوشبو کی طرح ہر دل میں اترے جاتے ہیں وہ خوشبو کی طرح ہر دل میں اترے جاتے ہیں عیسی سرکار جو جہاں سے گزرے جاتے ہیں تکبیر ہمارے رسالت ہمارے حیدری تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ ہاتھ اٹھا کے لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ تاجدار ختم نبوت حامل محترم جڑی آیت ہے بھئی نہ پڑھی ہے اون تحت میں پہلے بھی عرض کیتا کہ جتنی رب نے توفیق عطا فرمائے انشاءاللہ میں اون دے ذمہ یعنی اتنی میں گفتگو کراں گا اور اتنی میں انشاءاللہ نزیل گفتگو کراں گی جنی تسی ہاضم کر لو کیونکہ وہ سیانے کہتے ہیں کہ مولوی دے کولوں میک چھڈانا تے ماں جے تھانوں کٹا چھڈانا ایک برابر ہو جاندا تو آپ یہ کام نہیں کرنا انشاءاللہ پتہ نہیں جلدی جان بھی چھڑ دینی ہے تو جڑی میں آیت ہے بھئی نہ پڑھی توجہ رکھے جے پروردگار نے ارشاد فرمایا والضحى فرمایا مینوں قسم ہے چڑھ دے دن بھی واللیل اذا سجا فرمایا مینوں قسم ہے کالی رات دی جس ویلے چھا جاندی ماں ودعک ربک وما قلا فرمایا سونیا نہ تیرے رب نے تینوں چھوڑیا تے نہ تیرا رب جڑا تیرے تے ناراض ہے پڑھے لکھے باپ بیٹھو الف لام میم دلیف تو لے کے تے وناد سین تک یہ سارا قرآن پڑھ کے دیکھ لو یہ پورا قرآن ایک مسلسل نعت مصطفیٰ ہے جن بارے میں یہ صاحب نے فرمایا کہ زیرا زبرا شدہ مردہ سب شان تیری وچ آئیاں زیرا زبرا شدہ مردہ سب شان تیری وچ آئیاں اما لوکاں خبر نہ پائی تے بس خاصا رمضا پائیاں تو جنی سورۃ الضحیٰ ہے سورۃ زمن اندر رب نے حضور علیہ السلام کی بے پناہ عظمتاں تے شانوں نے جڑا بیان فرمایا سامن محترم سورۃ الضحیٰ جڑی میں پڑھی ہے اس زمن اے جڑی سورۃ الضحیٰ نے زمن اندر مفسرین ایک بڑا خوبصورت معروف جڑا واقعہ نقل کیتا ہے مفسرین فرماتے ہیں کہ حضور علیہ السلام نے جس وقت اعلان نبوت فرمایا جو ہی میری سرکار نے اعلان نبوت فرمایا تو رب نے اپنے محبوب تے جڑا وحی دا نزول فرمایا آغاز وحی دے اندر جس ویلے حضور علیہ السلام تے وحی نازل ہوندی تے حضور دا دل انور جڑا گھبرا جاندا ہے اور بعض اوقات بعض دفعہ حضور اگر کسی سواری تے سوار ہوندے نے تے وحی دا نزول ہو جاندا تے انہاں کی طبیعت تے بوجھ بڑھ جاندا ہے کہ جڑی سواری جڑی خود بخود ہی جڑی زمین تے بیٹھ جاندی ہے رب نے قرآن کے اندر فرمایا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیۃ اللہ 28 پارہ رب نے فرمایا کہ اگر میں اس قرآن کو کسی پہاڑ تے نازل کرتا نا تو رب نے فرمایا کہ وہ پہاڑ جڑے اللہ دی خشیت نال وہ ریزہ ریزہ ہو جانے سی تو وہ پہاڑ کے جس پہاڑ سے رب دا قرآن نازل ہوئے تو اللہ دی خشیت نال ریزہ ریزہ ہو جان وہ قرآن جڑا حضور علیہ السلام دے سینہ انور تے جڑا نازل ہوئے فرض کر رہے آغاز وحی دے اندر حضور علیہ السلام دے جس ویلے وحی نازل ہوندی ہے تو حضور دا دل انور گھبرا جاندا ہے مگر اچانک حضور تے وحی دا نزول رک گیا بعض مفسرین صوفیاء کرام فرماتے ہیں کہ 23 دن بعد فرماتے ہیں 40 اور بعد فرماتے ہیں کہ 41 دن تک میرے مصطفیٰ تے وحی نازل نہیں ہوئی تو حضور نے ان پر اشارہ رہنا تے کدی کوئی صفات تے چڑھ جانا تے کدی کوئی مروان تے چڑھ جانا تے اپنا چہرہ کر لینا آسمان وال تے سارے دن آسمان وال چہرہ کر کے تے ویکھدا رہنا کہ میرے رب دا جڑا پیغام کیوں نہیں آیا
میرے رب دا میرے یار دا جڑا پیغام کیوں نہیں آیا؟ مفسرین فرماتے ہیں کہ حضور دی جڑی ہمسائی جڑی گوانڈ نے وہ ابو لہب دی بیوی تے حضور دی سکی چاچی جندا نام ہے ام جمیل، کنیت ام جمیل ہے. اینی کہ نبی پاک دی گستاخ عورت ہے کہ سارا دن مکہ دے جنگلاں وچ جا کے تو کنڈے اکٹھے کر کے لے کے اوندی ہے، شام نوں میرے مصطفیٰ دے رحمت وچ وچھا چھڑدی اور سارا دن دا کوڑا کیڑکڑ اکٹھا کر کے تے میرے مصطفیٰ دے گھر وچ سڑ دیندی ہے. لیکن ان دے باوجود حضور علیہ الصلوۃ والسلام جڑا صبر فرما رہے ہیں، ان دے باوجود حضور صبر فرما رہے ہیں. ایک دن حضور علیہ الصلوۃ والسلام اپنے گھر دے اندر تشریف فرما لے تے حضور دی چاچی نے حضور دے چہرے ول ویکھیا تے ویکھ کے کہنے لگی اے محمد صلی اللہ علیہ وسلم کہ بڑے دن ہو گئے میں ویکھ رہی ہاں کہ او جڑا تیرے وال جڑا پیغام لے کے ہوندا سی، بڑے دن ہو گئے میں ویکھ رہی ہوں تیرے وال نہیں آ رہا. تسی پریشان ہو گئے کہ اس کنج دا بھائی اسلام نے مولوی بلا رہا. الحمدللہ اپن شعر بھی ہوندا ترنم بھی ہوندا ہے تے الحمدللہ جڑا میں 100 کلومیٹر دا سفر کر کے انشاءاللہ جندا بول ضرور پا کے جاواں گے. ہاں جی تو ایک بار تسی اندا چہرے مجھار کے نہ بیٹھے کہ محبت نہ بولو سبحان اللہ، ایک بار مسکرا کے بولو سبحان اللہ. تو میں عرض کر رہا کہ حضور دی چاچی نے حضور دے چہرے والے ویکھیا تے کہنے لگی کہ محمد صلی اللہ علیہ وسلم کہ بڑے دن ہو گئے میں ویکھنی ہے کہ مینوں انج لگ رہا کہ تیرے رب نے جڑا تینوں چھوڑ دیتا، یعنی او جڑا تیرے وال وحی لے کے نہیں نازل ہو رہی، یعنی جبریل نہیں آ رہا، کہ مینوں انج لگ رہا کہ تیرے رب نے جڑا تینوں چھوڑ دیتا، تیرا رب جڑا تیرے تے ناراض ہے. تو تانوں پتہ محبوب ہوے سونا تے جن دے دم تے جڑا پوری کائنات بنا دے پھر ایڈا سونا محبوب جڑا دکھی تے نہیں نہ ویکھیا جاندا. سامعین محترم ادھر ہن حضور تے وحی نازل نہیں ہو رہی، جڑے شریک میں نہ مارن. ہن میری سرکار نے کی کیتا کہ میری سرکار نے اپنی کملی دی چادر چہرے تے لی تے میری سرکار لیٹ کے ان حضور دا خیال کیا. سناوا خیال کیا کہ محبت نہ بولو سبحان اللہ سبحان اللہ. عارف حضرت شیخ سلطان بہو رحمۃ اللہ علیہ فرماتے ہیں دل دریا سمندر ڈونگے، دل دریا ورگا ہوے سمندر ڈونگا ہوے عشق محمد الار ہوے حضور دا نام آوے رب کعبہ دی قسم سبحان اللہ آپ ہی نکلے ہوندی. سیانے کہندے نے جندا کھائیے اوندا ہی گائیے تے جڑا جڑا حضور علیہ الصلوۃ والسلام دے ٹکڑے تے پالدر کر سجا ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ. آؤ میرے نبی دے غلام بچاڑے تے میرے پر لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم نے اپنی کملی دی چادر جڑی چہرے تے رہ لئی تے حضور دا خیال کیا پر تسی نہیں بول دے تے اسی بھی نہیں بول دے، تسی نہیں بول دے تے اسی بھی نہیں بول دے. رب نے فرمایا جبریل حکم ہویا جی رب جلیل فرمایا جا میرے یار تے جڑا وحی لے کے نازل ہو جاؤ. اس ویلے جبریل علیہ السلام حضور علیہ السلام تے سورۃ الضحیٰ لے کے نازل ہوئی تے پروردگار نے فرمایا والضحیٰ سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. اللہ رب العالمین نے فرمایا سونے صفا والے حل اشرال سینے والے بازار قدر والے سونے جو پریشان میری سرکار رضی مولا عاشق میرے والے کہ تیرے رب نے جڑا تینوں چھوڑ دی تیرا رب جڑا تیرے ناراض ہے. رب نے فرمایا سونیا انج دیاں گلاں نہ کر، فرمایا سونیا انج دیاں وچ چبڑا مار دیے، فرمایا سونیا یار تے کچھ بھی ہوے او بھی نہیں چھڑیا جاندا کہ جندا چہرہ ہی ودھا ور گئے ہوئے پھر دے سونے نوں چھڈ کون سکدا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. محبت نو بولو سبحان اللہ. رب نے فرمایا کہ سونیا اس چبل وال دیکھا یا میں یار دے چہرے وال دیکھا. فرمایا سونیا تے میں چبڑا مار دی ہے. فرمایا سونے یار تے کچھ بھی ہوے او بھی نہیں چھڈیا جاندا. تے فرمایا جے چہرہ ہی ودھا ورگا ہوے پھر ایڈے سونے نو جڑا چھڈ کون سکدا. رب
نے فرمایا والضحا فرمایا مینوں قسم چڑھ دے دیندی واللیل اذا سجا فرمایا مینوں قسم کالی رات دی جس ویلے اٹھا جاندی اچھا تسی پڑھے لکھے باپ بیٹھو رب نے قرآن دے اندر کسی اور چیز دی قسم کیوں نہیں اٹھائی رب نے صرف قرآن دے اندر دن تے رات دی قسم کیوں اٹھائی ان کی وجہ توجہ رکھیا جی رب نے فرمایا والضحا فرمایا سونیا مینوں قسم چڑھ دے دیندی مینوں قسم چڑھ دے دیندی فرمایا کہ سونیا ایک ہی کی کہ رب نے تینوں چھوڑ دیتا ہے فرمایا سونیا نا فرمایا سونیا مینوں چڑھ دے دیندی بھی قسم ہے نال رات دی بھی قسم ہے فرمایا سونیا جویں دن دے بعد رات ہوندی ہے توجہ میرا رکھیا جی فرمایا سونیا جویں دن دے بعد رات ہوندی ہے تے رات دے بعد پھر دن ہو جاتا ہے فرمایا سونیا بس تو ہی پریشان نہ ہو کہ جے تیرے رب دے بھی پیغام آندے رہن گے جاندے رہن گے بس سونیا تو جڑا پریشان نہ ہوے سبحان اللہ میں سونے جے دن دے بعد رات دے بعد پھر دن ہو جاتا فرمایا سونے بس تو بھی پریشان نہ ہوگی تیرے رب دے بھی انجرا پیغام آندے رہن گے جاندے رہن گے بس تو پریشان نہ ہوگی فرمایا والضحا فرمایا سونے مینوں قسم چڑھ دے تے مینوں تے میاں صاحب دا جڑا شعر یاد آ گیا اگر تمہارا ذوق ہوے تو سناواں میاں صاحب دا کلام لیکن محمد رب سبحان اللہ تے عارف کھڑی میاں رحمت اللہ علیہ فرماتے ہیں تو سلطان حسن دی نگری تو سلطان حسن دی نگری تے راج سلامت او تیرا او میں عاجز او پردیسی آیا میں عاجز او پردیسی آیا وہ چرس کری کچھ میرا تو میاں صاحب فرماندے نے کالے کنڈل زلف بہی دے بھی کالے کنڈل زلف بہی دے جال چلے ہمیں او کیڑا اکھ نالی اکھ او ملا محمد اکھ نالی اکھ او ملا محمد تو لٹ کھڑیا دل میرا سبحان اللہ میاں صاحب فرماندے نے تو سلطان حسن دی نگری تے راج سلامت تیرا میں عاجز پردیسی آیا تے ترس کری کچھ میرا میں صرف تانوں حضور دا حسن سنانا ہے کہ میرے مصطفیٰ دا حسن کیسا سی ایک دو گلاں صرف حضور دے حسن دے متعلق سنانیاں اور اس بعد مینوں جڑی فرمائش ایک شعر دے متعلق او سنا کے تو اس بعد اجازت ایک محبت نال بولو سبحان اللہ حضرت امام فخر الدین رازی رحمۃ اللہ علیہ آپ فرماتے ہیں کہ والضحا تو مراد حضور کا چہرہ اور واللیل تو مراد حضور دی زلفاں علماء کرام نے سر دے جڑے نے وہ تشریف فرمان ہے اپنی ایمانداری دسیا ہے کہ یار جن دی زلف دی تعریف کر کے جن دی زلف دی تعریف کر کے لوگوں نے حدیثاں دی کتاباں پڑھ دتیاں نے اون دے چہرے دا جڑا تذکرہ کر سبحان اللہ جن دی زلف دی اتنی شان ہے کہ اون دے چہرے دی کتنی شان ہوگی حدیث پاک دے اندر ہوندا ہے کہ ایک دن صبح دا وقت نماز فجر تو بعد فوراً دا وقت ہے سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے مصطفیٰ دی بارگاہ میں حاضر ہوئے کون ابوبکر صدیق کہ ویسے تو میرے مصطفیٰ دا سایہ کوئی نہیں رب کعبہ دی قسم ہے جڑا ساری زندگی سایہ بن کے میرے مصطفیٰ دے نال رہا لوگ نو جناب ابوبکر صدیق آکھدے اور میرے سرکار نے فرمایا کہ جن نے بھی میرے تے احسان کیتا فرمایا میں محمد ربی دا بدلہ دنیا تے دے جاواں گا فرمایا ابوبکر صدیق یار تیرا ادار رکھیا فرمایا قیامت والے دن تیرے احسان دا جڑا بدلہ عطا کرے اس واسطے میں اکثر پڑھتا نہ چرچا ہوا جہان میں پیارے صدیق کا چرچا ہوا جہان میں پیارے صدیق کا چرچا ہوا جہان میں پیارے صدیق کا تجھے سچا ہے یار وہ رب کے حبیب کا کیونکہ سچا ہے یار
تشریف لے کے گئے ایک اونٹنی تے حضور علیہ السلام سوار نے ایک اونٹنی تے سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ سوار نے جس ویلے حضور علیہ السلام مدینے دے اندر داخل ہوئے او جڑے مدینے دے لوگ نے او میرے مصطفیٰ علیہ السلام دے استقبال کے واسطے جس ویلے مدینے تو بعد تشریف لے کے او جڑے مدینے دے لوگ نے انہاں نوں پتہ نہیں کہ آمنہ دا لال کون ہے کہ ابوبکر صدیق مدینے دے لوگ نے جس ویلے میرے مصطفیٰ دے استقبال کرنے واسطے انہاں نوں پتہ نہیں کہ آمنہ دلال کون ہے تے ابوبکر صدیق کون ہے جڑے مدینے دے لوگ نے انہاں نے آن کے سیدنا حضرت ابوبکر صدیق دے آن کے جڑے ہاتھ مبارک چومنے شروع کر دیتے نال میرے مصطفیٰ دے ہاتھ مبارک یعنی ید اللہ والے ہاتھ جڑے چومنے شروع کر دیتے سیدنا حضرت ابوبکر صدیق نوں پتہ چل گیا آ جڑے مدینے دے لوگ نے ایتھے مینوں نبی سمجھ بیٹھے نے مینوں نبی سمجھ بیٹھے نے اس ویلے سیدنا حضرت ابوبکر صدیق اس طریقے سے اپنی چادر اتاری دے اس طریقے سے حضور تے سایہ کر کے فرمان لگے او مدینے والے کیڑے پورے کھج پہ گئے فرمایا نبی تے آ بیٹھا جے میں تے غلام اے وکھری گل ہے یار نے کول رکھ رکھ کے رنگ اپنے ہی چڑھا چھڑیا او مدینے والے کڑے پورے کھج پہ گئے فرمایا قدم چومنے نے ہاتھ چومنے نے تے آمنہ دلال دے چومو فرمایا میں تے غلام ہوں فرمایا وکھری گل ہے یار نے کوڑ رکھ رکھ کے رنگ اپنے چھڑا چھڑے جی تو سیدنا ابوبکر صدیق میں گل کر رہے ہیں صبح میرے مصطفیٰ دی بارگاہ وچ آئے تے بڑے پریشان عرض کی کہ سونیا رات میں اپنے گھر دے وچ سونیا میں لیٹے آرام کر رہا سی تے سونیا میں ساری رات میرے کمرے وچوں قرآن پاک پڑھن دی جڑا آواز آوندی نہیں پر سونیا قرآن پڑھن دی آواز آوندی نہیں پر قرآن پڑھن والا جڑا انسان یا نظر نہیں آتا تو سونیا مینوں انج لگ رہا ہے کہ کدے میرے گھر دے وچ کوئی سایہ تے نہیں کوئی جنات دا سایہ تے نہیں کوئی جنات تے نہیں سن میری سرکار دا جواب اج لوگ عقل دے اندر کہندے نے میرے مصطفیٰ حضور دوار دے پیچھے دا علم نہیں چپ کر زبان بند کر میں کہ اس نبی دا کلمہ نہیں پڑھیا کہ جنوں دوار دے پیچھے دا علم نہیں میں کہ رب کعبہ دی قسم اسی اس نبی دا کلمہ پڑھیا جو کچھ ہو گیا میرے مصطفیٰ نوں اودی بھی خبر ہے اور جو کچھ قیامت تک ہون والا میرے مصطفیٰ نوں اودی بھی خبر ہے اس واسطے میری سرکار اللہ حضرت امام مرزا خان بریلوی رحمۃ اللہ علیہ آپ نے سنیت عقیدہ بیان کی تھا فرماتے ہیں سر ارے سفر ہے تیری گزر دل فرش پر ہے تیری نظر سر ارے سفر ہے تیری گزر دل فرش پر ملکوت ملک میں کیا ہے جو تجھ پہ یاد نہیں اجری محبت نہ پڑھو سر عرش پر ہے تیری گزر دل فرش پر ہے تیری نظر ملکوت ملک میں کیا ہے جو تجھ پہ میری سرکار سے فرمایا ہوا کہ صدیق یار میں اید دست تیرے گھر وچ میں محمد نبی دی زلفاں دے وال کو نہیں توجہ رکھیا جائے میری سرکار سے فرمایا ہوا کہ صدیق یار میں اید دست تیرے گھر وچ میں محمد نبی دی زلفاں دے وال کوئی نہیں عرض کی سونیا بدوحا دے مکھڑے والے والے دی زلفاں والے عالم نشرا دے سینے والے سونیا میں مقام حدیبیہ تو توڑی تو حضور فردے وال لے کے آزی میری سرکار سے فرمایا ابوبکر صدیق یار غم نہ کر پریشان ہے فرمایا جتنے کر میں محمد ربی دے زلفہ دے وال ہوندے نے فرمایا اس گھر وچ رب دے نورانی فرشتے جڑے نے حق ہر وقت جڑا رب دے قرآن دی تلاوت کردے رہندے صدیق پریشان ہو فرمایا جن دے گھر میں محمد نبی دی زلفاں دے وال ہوندے نے فرمایا اس گھر وچ رب دے نورانی فرشتے ہر وقت قرآن دی تلاوت کردے رہندے سامعین محترم یہ حضور علیہ السلام دی زلف دی گل کیتی ہے نا ہن سن قرآن میرے مصطفیٰ دا حسن کا اثر سے رب نے قرآن دے اپنے یار دا حسن کے بیان کیتا اگر جنی قرآن نہ محبت ہے اگر قرآن سننا چاہتے کوئی ہاتھ سے سجدہ بلند کر کے بولو سبحان اللہ
اور میرے نبی کو غلام رب نے قرآن کے اندر جس ویلے اپنے یار کا حسن بیان کیتا تو پروردگار نے فرمایا هو الذی يصوركم في الأرحام كيف يشاء لا إله إلا هو العزيز الحكيم خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير لقد خلقنا الإنسان في أحسن تقويم وتبارك الله أحسن الخالقين سن کے ایک لطف ہے نا کلیجے دے وچوں ایک باری آواز یعنی دل اگر ٹھریا تے کوئی سجا ہاتھ بلند کر کے بول سبحان اللہ احمد نو آسان کر کے سمجھاواں کہ اگر تواڈے وچ اگر کسی نے کوئی کوٹھی وغیرہ اگر کوئی بنگلہ بنوانا ہوے تو کسی اپنے یار بیلی نو آکھے کہ یار میں نا کوٹھی بنوانی میں بنگلہ بنوانا ہے تو یار میں کوئی اچھا کاریگر تے دس کیڑا اچھا کاریگر ہے آکھے کہ یار فلاں علاقے چل جا اوتھے ایک میرا یار ہے تے بڑا چنگا کاریگر ہے بندہ چلدا چلدا اودے کولوں جاوے تے جا کے آکھے کہ استاد جی میں کوٹھی بنوانی بنگلہ بنوانا تے مینوں اپنی کاریگری تے دکھاؤ توجہ میرا رکھیا جی او استاد جڑا کاریگر ہے اونوں ہاتھ تو نال پکڑے تے چلدا چلدا اونوں مجھا لٹارے چ لے جاوے اب تسی اپنی ماں دا تسی نوں ٹھیکا دو گے تسی آکھو کہ یار اے تے جڑا صرف مجھا دا ٹارا ہی بنا سکدا ہے ہاں اگر تانوں کوئی کوٹھی بخاوے بنگلہ بخاوے کوئی علی شان مسجد بخاوے کوئی بڑا سارا مینار بخاوے رکھے کہ یار آ میں بنایا ہے اس ویلے بندے دا دل کردا کہ یار میں ٹھیکا اینوں دے دواں میں ٹھیکا اینوں دے دواں میں بلا تشبیہ بات عرض کرنا چاہنا فرض کی دی مولا تو اپنی کاریگری تے بخا تسی اپنی کاریگری دکھاؤ تو تسی بولو سبحان اللہ فرض کی دی مولا تو اپنی کاریگری تے بخا رب نے زمین آسمان سورج ستارے نہیں بخائے رب نے فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق فرمایا او دنیا والو فرمایا او رب جی نے محمد عربی کو بنایا فرمایا او رب جی نے محمد بنایا حج بھی گردوں سمجھ نہیں تے او میں کو اسادی جی گل سمجھاواں تاکہ جڑے میرے بزرگ میرے سر دے تاج نے میری بات سمجھ آ جاوے اگر بندہ صبح جاوے کوئی کام کاج کرنے واسطے صبح بندہ جاوے کوئی کام کاج کرنے واسطے تے شام نو تھکیا جس ویلے گھر دے اندر آوے تے بیوی جڑی او سامنے کھانا پکا کے رکھے تے کھانا پکیا ہوے کوئی اچھا لذیذ کھانا پکا کے بیوی سامنے رکھے تے او جڑا خاوند کھانا کھا کے آ کے کرم والی ہے تو کھانا بڑا سونا بنا تو کرم والی جڑی راضی ہو جاتی ہے خوش ہو جاتی ہے تے بندہ انہوں پوچھے کہ میں تے کھانے دی تعریف کیتی ہے تو کیوں راضی ہو گئی ہے تو کیوں راضی ہو رہی ہے بول کے آکھے گی کرم والیاں بنایا تے میں ہی نا بولے میری جندیاں سروڑے نہیں قوم لگے بول سبحان اللہ اسے لڑ تو بول کے آکھے کہ میرے سر تے تاج بنایا تے میں ہی نا جس ویلے لوگوں نے حضور دا چہرہ مصطفیٰ ویکھیا بلیال دی زلفاں ویکھیا علم نشرات دا سینہ ویکھیا نا تے لوگ کہنے کہ واہ سونیا کتنا کو سونا بنایا تے رب راضی ہو گیا مرض کی تھی مولا تعریف تے محمد کی تھی تو کیوں راضی ہونا پہ رب نے فرمایا دنیا والے بنایا تے میں ہی ہے نا بنایا تے میں ہی ہے نا پھر رب نے اپنے محبوب نے جنہیں بنا کے بھیجا کہ عاشق بول کے کہنا آئی پسند اللہ نو صورت حضور بھی آئی پسند اللہ نو آئی پسند اللہ نو صورت حضور بھی آئی پسند اللہ نو صورت حضور بھی تائیوں پہ آپ کرنا ہے
رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک تاجدار ختم نبوت ایک آپ کڑے کرو سارے جڑے جڑے تھکے بیٹھے ماشاءاللہ سلام صاحب سارے بات تازے ہوئے بیٹھے نے برال تھوڑی جلدی جان چھڑ دینی میں بس ایک یا اللہ میرے مصطفیٰ دے حسن دی ایک حدیث اور اس بعد دو اشعار جڑے میں حکم ہوا تھا ایک مولانا روم دی گل تو اس بعد اجازت میں جلدی جان چھڑ دینی ہے کیونکہ مینوں گل یاد ہے نا کہ کیونکہ الحمدللہ دن رات ان لوگوں دے نال واہ پیندا ہے تو ایک گل یاد رکھیا جے کہ خطیب کوئی بندا ہے بزرگ فرما دے نے کہ ایک جنرل تے ایک خطیب ایک کائنات اندر ماما جی نے کاٹی پیدا کر دیا نے اب میں کئی ویکھ رہے بندے ویکھ رہے نے کہ رافع صاحب بالکل ہے تے تھوڑی عمر دے نے تقریر وال کری ہوندے نے میں ویکھ رہا پر یہ میرے مصطفیٰ دا صرف اسی حضور دا کھا رہے ہیں اور میرے والدین دی دعاواں دا صدقہ ہے اجے تسی جڑا سٹیج تے بول رہے ہیں تو مینوں گل یاد ہے میں جلدی تہاڈی جان بھی چھڑ دینی بندے نے کدی پھر بھی متھے لگنا ہوندا ہے ایک مولوی صاحب سن تے انہاں دے گھر جڑا چور آ گیا تو مولوی صاحب نے چور کو پکڑ لیا جس ویل مولوی صاحب نے چور کو پکڑ لیا تے مولوی صاحب فرمانا کہ شاہ صاحب کہ ہن گل دے کہ یا تو میری تقریر سن یا جڑا میں تھانے چھڈ کے آؤں چور نو خیال ہے کہ یار میں تھانے جاواں مولوی صاحب چھڈ کے آن گے تو اوتھے تے لتر بڑے پھردے نے جن تے لکھیا دا جا بال میں تیرا انتظار ہے پر اللہ تعالی سارے نو تو بچائی رکھے ایک محمد رسول سبحان اللہ تو چور نو خیال ہے کہ اگر مولوی صاحب تو چھڈ کے تے لتر بھی بڑے پھرن گے تو کیوں نہ کہ مولوی صاحب میں بیان نہیں سننا او مولوی سے کو میرے جن کو بلاندا نہیں یہ طرح دی محبت ہے جنہاں نے بلا لیا تو مولوی صاحب کے سامنے آ کے بیٹھ کے مولوی صاحب فرمایا کہ چل میرے سامنے بیٹھ میں تقریر سناواں مولوی صاحب کے سامنے آ کے بیٹھ کے مولوی صاحب نے تقریر کرنی شروع کر دی تھی 1 گھنٹہ 2 3 4 5 پورا دن مولوی صاحب جڑا تقریر سناندے بیچارہ چور چل تقریر سنتا رہا اس ویلے شام دا سورج غریب غروب ہون لگا نا تو اس طریقے نال شاہ صاحب نے چوڑنے ہاتھ جوڑنے مولوی صاحب دے سامنے تے کہن لگے جی لاجپال مہربانی کرو تسی مینوں جڑا تھانے چھڈ آئے مولوی صاحب کہنا کہ اللہ دے بندیاں میں تینوں حضور دا ذکر سنا رہا تو مینوں کہہ رہا بھی تھانے چھڈ آئے وجہ کی ہے وہ کہنا کہ وجہ پتہ کی ہے صبح تو لے کے شام دا سورج غروب ہونا لگا تے جڑا تسی مینوں تقریر سنائی نہ تسی مینوں کو پانی پوچھیا نہ کوئی کھانا پوچھیا بغیر ہر چیز تو تسی جڑا تقریر سنائی تے میں بھی سن کے نا میں بور ہو گیا اس واسطے مہربانی کرو تسی مینوں تھانے چھڈے اوتھے جڑا مینوں کوئی دار روٹی تے لبے تو یہ بھی نہ ہوئے کہ میں دوبارہ پھر تواڈے کول آواں تے ماشاءاللہ تسی میرا خطاب سنن واسطے بھی نہ آو اب الحمدللہ تواڈی جلدی جان چھڈ دینی ہے بس جڑو میرے حکم ہے 1 2 گلاں کر کے اس بعد جاتے محمد رسول سبحان اللہ آج تو پیاری میٹھی حدیث میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے حسن متعلق سنی ایمان سادہ کر حدیث پاک دے اندر آندا کہ حضور علیہ الصلوۃ والسلام ایک دن مکے دی گلی وچ جا رہے ہیں تو سامنے ابو جہل دا پتر جن دا نام ہے اکرمہ سامنے ابو جہل دا پتر اکرمہ آ رہا ہے اچانک ان دی نظر جڑی میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے چہرے تے پے گئی جس ویلے ان دی نظر میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے چہرے تے پئی نا تے فوراً انہوں نے گلی بدلی تے فوراً مکے دی گلیاں وچ جڑا دوڑ لگانی شروع کر دی میرے نبی دے غلام ابو جہل دے پتر اکرمہ دے چہرے تے جس ویلے حضور علیہ الصلوۃ والسلام دی نگاہ پے گئی انہوں جڑا مکے دی گلیاں وچ جڑا دوڑ لگانی شروع کر دتی مکے دے جڑے لوگ بول کے کہنے لگے اکرمہ دوڑنا کیوں وجہ کی ہے کہنے لگا مینوں چھڑ دیو کیونکہ میرا باپ جڑا مینوں وصیت کر کے گیا سی کہ پترا مرن نوں مر جاویں پر تیرے اوپر جڑا کدھر محمد عربی دی جڑا نظر نہ پے جاوے اکرمہ جڑا چلدا اپنے بت خانے گیا تے جا کے اپنے بت دے سامنے کھڑا ہو گیا تے ہاتھ جوڑ کے کہنے لگا ربا اج مینوں بچا لے کیونکہ اج دے میرے جڑا نظر محمد عربی دی پے گئی ہوئی بت نے جس ویلے حضور علیہ السلام دا نام اسم گرامی سنیا تے فوراً زمین تے ڈگیا تے 2 ٹکڑے ہو گئے تے بت دے وچوں بھی آواز آئی اوئے ہن تینوں کیویں بچاواں کیونکہ تیرے تے نظر جڑی محمد دی پے گئی اکرمہ جڑا چلدا دریا دے قریب آیا کرو دریا دے وچ کے چھلانگ ماری دریا دی لہر جڑا چک کے باہر سٹیا دوسری دفعہ پھر جڑا دریا دے وچ چھلانگ ماری دریا دی لہر پھر جڑا چک کے باہر سٹیا اونے تیسری دفعہ پھر دریا دے وچ چھلانگ ماری دریا دی لہر پھر او چک کے جڑا باہر سٹیا اکرمہ جڑا دریا نو کہن لگا مینوں ماردا کیوں نہیں او مینوں ماردا کیوں نہیں اس
ویلے دریا دی لہراں وچ آواز آئی اوے کندے اندے تینوں کیویں مارا کیونکہ تیری تے نظر محمد ہی پہ گئی ہے پتہ چل گیا جن دے اوتے محمد عربی دی نظر پہ جاوے رب کعبہ دی قسم ہے اوتھے مردے ہی نہیں بلکہ قبراں وچ بھی جیندے ہی رہے محمد عربی دی نظر پہ جائے کدوں مردے نے آؤ میں تے دلیل دینا نہیں مردے بالکل نہیں مردے اگر یقین نہیں تے جاؤ داتا صاحب دے مزار تے ٹر جاؤ 9 سال درسہ گزرے بابا فرید دے مزار تے ٹر جاؤ کسے بھی اللہ والے کے دربار تے ٹر جاؤ اج بھی انہوں نے قبرہ تے جڑا قرآن پاک پڑھیا جا رہے ہیں ہو سکتا ہے کسی ذہن در خیال ہو آپ صاحب تسی تے بڑی پرانی گل سنائی آؤ مطلب قریب دی گل سنا دینا میرے استاد محترم شیخ الحدیث فسر قرآن حضرت علامہ مولانا حافظ خادم حسین رضوی رحمت اللہ علیہ دعا کرنا اللہ تعالیٰ نے قبر دے کروڑا رحمت رسول عطا فرمائے مانوں دے گنوں صرف جڑی ہے جس میں لاہور دے اندر پڑھا انہوں دے گنوں 1 سال میں صرف جڑی انہوں دے گنوں پڑھی ہے تو میرے استاد بھی رکھتے ہیں اے میں گل کر رہا ہے کہ بھی تسی کہہ رہے ہو کہ صاحب جب پرانی گل سنا رہے میں تانوں قریب دی گل سنانا اج بھی تسی میرے بابا جی دے دربار تے ٹر جاؤ اج بھی میرے بابا جی دے دربار تے ٹر جاؤ رات 11 بجے 12 بجے جس ویلے تسی ٹر جاؤ جس ویلے تہاڈا جی کرے تسی دیکھنا اج بھی بابا جی دی قبر تے جڑے نے نوجوان اور بچے بوڑھا وڈیرا اپنی گنہگار کھند نال بیٹھ کے کہ بابا جی دی قبر تے کھڑے ہو کے جڑا قرآن پاک دی تلاوت کر رہے اج لوگ کہندے نے کہ جڑا تسی نعرہ لاندے تاجدار ختم نبوت لبیک یا رسول اللہ جڑے نعرے لگاندے ہو اس سیاسی نگار میں کو زبان بند کرے تو کون ہے میرے مصطفی دے بارے گل کرنے واسطے اپنی زبان بند رکھ ہاں جی میں کہ اس سیاسی نعرہ نہیں یہ لوگ کہندے نے صرف مولویاں دا نعرہ ہے یہ صرف مولویاں دا نعرہ میں کہ عقل دیندا ہے کہ جب بابا جی دے دربار تے جا میں اپنی گنہگار اکھاں دے نال ویکھیا میں دادا صاحب دور سے تشریف لے کے گیا میں اپنی گنہگار اکھاں دے نال ویکھیا مینوں اوتھے مولوی بھی نظر آئے نے مولوی انہاں نوں ود کے جڑا مینوں جنہاں دے منہ چینہ تے داڑھی کونی سی او بھی جڑا بابا جی دی قبر تے کھڑے ہو کے تاجدار ختم نبوت دا جڑا نعرہ لگا رہے سن وہ بابا جی نے کہ جنہاں مسلمان دے بچے دے دل وچ اس کے مصطفی دا جڑا دیوا جلا کے رکھ دیتا ہے سانوں سنیا نے کون پوچھدے تے اے تے بابے نے آن کے دسیا کوئی سنی ہوئی ہے ہاں جی اللہ تعالیٰ اس محفل دا ثواب اللہ تعالیٰ دی قبر دے انہاں نوں بچاواں گے انشاءاللہ دعا دے اختتام تے میں دعا کرنا اللہ تعالیٰ میرے بابا جی دی قبر دے کروڑا رحمت رسول عطا فرمائے عرض کر رہا کہ پتہ چل گیا جنہوں تے نظر محمد عربی دی پہ جاوے او مرتے نہیں ہوندے قبراں وچ بھی جیوندے ہی رہندے نے تے پھر جس ویلے تسی اللہ والے دی قبراں تے جاؤ گے تے جس ویلے تسی دیکھو گے انہاں دی قبراں تے قرآن پاک پڑھیا جا رہا ہے تے سارا منظر ویکھ کے پھر تانوں کہنا پوے گا کہ جنہاں عشق نمازاں پڑھیاں تے او کدی نہیں مردے جنہاں عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مردے مرداں دے درباراں اوتے ویکھ لے اج وی جڑا دیوے باندے فرض کر رہے کوئی کرما جس ویلے چہرے تے میرے مصطفی دی نگاہ پے گئی نا تے اندر آ گیا عشق جس ویلے اندر آیا نا عشق تے پھر خیال آیا کہ ہن تے جڑا تینوں موت نے بھی نہیں مارنا تے جا کے محمد عربی دا کلمہ پڑھنا تے جڑا مسلمان ہو جا آ میرے نبی دے غلامی کرما جڑا حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ جا رہے ہو تے نالے پڑھدا جا رہے کہ وے بکھڑے تو نظر ہٹاوا تے تیرے وچوں رب دسدا تیرے مکھڑے تو کیویں مکھڑے تو نظر ہٹاوا تے تیرے وچوں رب دسدا زودنا پڑھ کیویں مکھڑے تو نظر ہٹاوا تیرے وچوں رب دسدا جی کردا تینوں او پاس ویکھی جاواں تیرے وچوں رب دسدا اگر محبت نہ بولو سبحان اللہ مولانا روم رحمت اللہ علیہ آپ دی گل سنو اس بعد جڑا ایک دو شعر میں حکم ہے سنا کے اجازت مولانا روم رحمت اللہ علیہ آپ دی گل سنو گے انشاءاللہ پوری تقریر دا مول ہے اس طریقے دے نال میرے تو قبل نقیب محفل صاحب میں نام تو نہیں واقع ماشاءاللہ حضور دی امت دی شان سنا رہے سن کہ میرے مصطفی دی اج دی امت دی جڑی میں تو تسی کلمہ پڑھے نا حضور علیہ السلام دی امت دی شان کی سنا رہے سن تے ماشاءاللہ بڑا دل جڑا راضی ہو رہا سی تو میں بھی دسنا چاہنا کہ جس محبوب دے تسی تے میں اس محبوب دا کلمہ پڑھے جس محبوب دی محفل تسی تے میں بیٹھے ہو میں تو تسی آئے بیٹھے ہو لاج پال کنا کے او سونے نے ساڈے تے کرم کیویں کرنا بس گل سنو گے مان تو ہوے گا توجہ میرے رکھے جی حضرت مولانا روح رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں کہ ایک آجری جڑا بکریاں چرا رہا سی اپنا سلام صاحب لنگر ہے جی ہاں جی
بولو سبحان اللہ تسی اندر لنگر دے آسرے تھوڑا کرو بھی آسرہ کر کے کرو بندہ سبحان اللہ کہہ چکا ہو جائے الحمدللہ سے توڑنے اور سوادت تھکی ہونے ہیں شاہ صاحب کولوں موجود ہیں میں حضور دی سٹیج تے بیٹھ کے یہ نہیں میں کو کہہ رہا اپنی ویلیو کر رہا الحمدللہ دو تین بیان بھی کتھے فوٹا پاس سے کتھے بہاور لگا ہجی تو میں رات و رات واپسی بھی جانا ہے جمعہ ہی پڑھانا ہے کل پھر اپنے لکھت اندر دو تقریرہ تو گڑا بھی ساتھ نہیں تیرے سے ماشاءاللہ سونی پریٹنگ کر رہے ہیں تو سبحان اللہ کہیں اگر تقریر کر دیا مردے ہوندے تو سارے پہلے مولوی جڑے نے قبراں دے وچ ہونے سے ہجی تو اسی حضور دا دیر رات ذکر کر رہے ہیں تسی بھی جس ویلے حضور دا ذکر کریے اسی بھی والو جنے تو تسی حدیث دا ذکر سن کے جڑا سبحان اللہ کو چلا تسی بھی بند ہو جاؤ سن مولانا روم رحمت اللہ تعالی جی میرا کلیجہ ٹھار جائے گا حضرت مولانا روم رحمت اللہ تعالی آپ فرما دے کہ آجری جڑا بکریاں چرا رہا سی تو ایک بکری دے پیچھے جڑا بگیار لگیا تو بکری جڑی او بگیار دے ڈر کے انہوں لگے کہ جڑا دوڑ لگانی شروع کر دی توجہ پوری میرے پر رکھیا جی بکری نے جڑا کہ دوڑ لگانی شروع کر دی تے پیچھے پیچھے جڑا تے بگیار جا رہا ہے جس نے پیچھے پیچھے بگیار دے کہ جڑی بکری جا رہی ہے مولانا روم رحمت اللہ تعالی آپ فرما دے کہ سامنے ایک اونچی جی پہاڑی سی تو بکری جو اس پہاڑی تے چڑھ گئی تو جس ویلے پہاڑی تے چڑھ گئی نا تے جا کے زمین وال چھلانگ ماری تے تھلے سی دل سمجھ دو نا دل اگر نہیں سمجھ ہوتی تو میں خراج کر کے آیا ڈابا جی نو کہیں خراج پورے تو اتنے دل ہے تو پتہ لگ جائے گا تو کدی چکر لگا کے دیکھو نا تو پتہ چل جائے گا تو عرض کر رہے ہیں کہ بکری جس ویلے چھلانگ ماری نا زمین وال تے مولانا روم رحمت اللہ تعالی فرماندے نے تھلے سی دل بکری آن کے زمین او دل دے وچ پھس گئی پیچھے بگیاڑ بھی اونے بھی آن کے چھلانگ ماری شاہ صاحب کو بھی آن کے دل دے وچ آن کے بگیاڑ بھی پھس گیا جس ویلے بگیاڑ بھی پھس گیا تو بکری بھی پھس گئی ہن بکری ہسے تے بگیاڑ بیچارہ روے بولو بکری ہسے تے بگیار بیچارہ روے تے بگیار بول کے کہنے کہ میری پھپھی دی تھی اے میری خالہ دی تھی مر تو بھی جانا ہے کیونکہ کللے پھس گئے ہیں تو کسی نے بچانا بھی کوئی نہیں مر تو بھی جانا تے مر میں بھی جانا ہے تے میں بڑا حیران ہوں کہ تو ہنس رہی ہے تے جڑا میں رو رہا مینوں یہ دس تیرے ہنسن دی وجہ کی ہے اور بکری تے جواب سن کے ایمان کا تاج کر محمد رسول سبحان اللہ عامر نبی کا نام بکری بول کے کہنے کی آ ایک شام ہونے والی ہے سبحان اللہ بکری بول کے بگیار نو کہنے کی آ ایک جڑا شام ہونے والی ہے جس ویلے میرے مالک نے میرے آجری نے بکریاں چرا کے گھر دے اندر جانا انہیں جا کے بکریاں گنیاں دے واڑے دے وچ میں وچ کوئی نہیں ہونا انہیں مینوں ڈھونڈ دیا انہیں مینوں کڈ کے لے جانا اس واسطے میں بچ جانا تو مر جانا ہے میں بچ جانا تو مر جانا ہے اور ناز کریا کر تو محمد عربی دا غلام ہے اور رب کعبہ دی قسم ہے او جندا کوئی صحیح ہوے او ایتھے بھی بچا لے گئے قبر حشر چ بھی بچا لینا سبحان اللہ کوئی صحیح ہوے ایتھے بھی بچا لیندا تے قبر حشر چ بھی بچا لے تے بس تو حضور تیرے نال محبت کر عشق کما کے جا پھر جس ویلے حضور تیرے نال محبت کر کے جائے گا نا تے پھر تیری قبر بھی سونی ہو جائے گی تیری آخرت بھی جڑا سونی ہو جائے گی میرا دل کر دے گل دا ترجمہ عارفان دے سلطان حضرت صدر سلطان بہت اس بات وچ نہ کرا کے تے میں کہ محمد رسول سبحان اللہ تے عارفان دے سلطان حضرت صدر سلطان رحمت اللہ علیہ اس مقام تے بولے تے آ فرماندے نے بسم اللہ اس میلا دا بھی بسم اللہ اس میلا دا تے بھی کہنا رہو نال شفاعت سرزر عالم تو چھٹ سی عالم سار رہو حد بے حد درود نبی تے حد بے حد درود نبی تے جیدہ بسار رہو میں قربان نتھیو میرا قابل باہو میں قربان نتھیو میرا قابل باہو اور جنہ ملیا نبی سہار رہو
میں قربان اینا تھی میرا کامل بہو جنہ ملیا نبی سہارا ہوں. سامن محترم بس تقریر ہوگی آخری اشارہ اس بعد اجازت کہ بھائی محمد سلام صاحب دیگر دو صاحب جس طریقے دلال سونے محبوبی سونی محفل سجائیے. تو محفل سجان دا مقصد کیے صرف لنگر کھان دا مقصد نہیں ہوتا. یہ بھی کل یاد رکھیا جائے صرف لنگر کھان واسطے نہ کرو حضور علیہ الصلوۃ والسلام دا ذکر جڑا خالص دل دے نال جڑا سنن واسطے آیا کرو. تو انہاں نے سونے محبوب دی سونی محفل سجائی. جڑا بھی حضور دا غلام اپنے گھر دے اندر محفل سجاندا ہے تے محفل سجاؤ تو بعد خیال کہ انہاں عاشق نے او نقشہ بیان کیتا جس ویلے شعر سنے گے کہ ایمان پیدا کا ہوئے گا کہ محبت نہ بول سبحان اللہ. تے عاشق بول کے کہنا جے رب دی رضا چاہے گھر بار سجایا کرے حسنین بنانے دا میلاد ورایا. جے رب دی رضا چاہے بس گھر بار سجایا کرے حسنین بنانے دا مولوی تے زور لگے ساڈا زور نہ لگے. اگر مولوی صاحب کو خدیثہ شعر پڑھ دے ہونا تے شعر ماڑا جے مٹھا پڑھنا تسی نال دے کڑی مار کے کہتے مولوی گیا جی اسی کہنے یار سبحان اللہ کہہ لو یا نال مل کے پڑھ لو تو دل دے وچ کر لو. انج نہ کرو محبت نال. اے تسی نبی پاک دا کلمہ پڑھیا تے میں نبی پاک دا جڑا کلمہ پڑھیا اور محبت نال اس واسطے کہنا کہ تسی محبت نال پڑھیا کرو. ایک جڑا محفل دی روحانیت آ جاندی ایک جڑا ذوق بن جاندا ہے. اور بزرگ فرماتے ہیں کہ ایسی زبان دا کی کرنا ہے کہ جڑی دنیا داراں واسطے تو بولے تے حضور علیہ الصلوۃ والسلام دی نعت ہی نہ پڑھے. اور میں ہاتھ بھی ایویں نہیں کھڑا کرا رہا میں کہ قرآن دی دلیل سورہ یاسین پڑھ رب نے قرآن اندر فرمایا وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون. رب نے فرمایا کہ انسان کل قیامت والے دن زبان بند ہو جائے گی تیرا ہاتھ بولے گا اب تیرے پیر بولیں گے تیرا جسم دا ہر اعضاء بولے گا. تے رب کل قیامت والے دن ہاتھ دے کول پوچھے نا تیرے کی کردا رہے تے رب بول کے کہ ہاتھ بول کے کہ مولا جو بھی کر دے معافی دے دے. پر جس ویلے تیرے محبوب دا نام ہوندا رہے اونچا ہو کے سبحان اللہ بھی کہندا نا تیرے محبوب دی جو نعت بھی پڑھدا رہے. اور بزرگاں نوں معافی ہے تے نوجوانوں نوں جڑا معافی نہیں. تے میں مسافر میرے مصطفیٰ دا فرمان ہے کہ جڑا مسافر بندہ ہے نا وہ دعا کرے رب دی دعا نوں جڑا قبول فرما لیتا ہے. یہ میں اپنے آپ کو ناز نہیں کر رہا اصل تے شاہ صاحب انہاں دے دعا ہونی ہے تے انہاں دے صدقے اپنا بیڑا پار ہونا ہے. تو میں تے ویسے تانوں گل کر رہا تو مسافر ہو سکتا ہے کہ انہاں دے صدقے دے نال جس ویلے یہ دعا کرے ہو سکتا ہے میری دعا بھی تہاڈے نال قبول ہو جاوے. تو میں دعا کرنا کہ مولا کہ جڑا ہاتھ بلند کر کے شعر پڑھے حضور دی آمد خوشی دے اندر میں مولا میں دعا کرنا ساری زندگی جنہاں نوں فالے تے جھٹکا نہ لگے. دیکھو کنی یا رسولی موقع دعا دے کے جان لگا. مولا جڑا میں دعا کرنا کہ جڑا بزرگاں تو علاوہ جڑا نوجوان دو میں ہاتھ بلند کے صحیح طریقے دے نال جڑا محبت نال پڑھے مولا 10 سالوں دی زندگی جڑا لمبی کر دے. اور پڑھو گے انشاءاللہ محبت نال. جے رب دی رضا چاہے اصغر بار سجایا کرے حسنین بنانے دا میلاد منایا کرے. جے رب دی رضا چاہے بس گھر بار سجایا کرے حسنین بنانے دا میلاد منایا کرے. وہ سب کا زندہ کھانے گیت بھی گایا کرو. نہیں سارے نہ پڑھو جڑا جڑا میرے مصطفیٰ دا صدقہ کھانا اس بندے کو دعوت دے. رب دی رضا چاہے بس گھر بار سجایا کرے حسنین بنانے دا میلاد منایا کرو. وہ سب کا زندہ کھانے گیت بھی گایا کرے. اگر میں انج پڑھ لواں کملی والے دا جو جشن مناون گے ایک دن سونے روزے تے جاون. کملی والے دا جو جشن مناون گے ایک دن سونے روزے تے جاون گے. دربار سجاواں گے جھنڈیاں بھی لاواں گے کملی والے دا
سونے روزے تے جاون گے گل نہیں بول چلی وہ ساری کھیڈ نصیباں لیکن سمجھ آ رہی بولو سبحان اللہ گل نہیں بول چلی وہ ساری کھیڈ نصیباں دی سن دے لے آقا فریاد غریباں دی دوبارہ پھر ایک شعر سن محبت رب سبحان اللہ گل نہیں بول چلی وہ بس ساری کھیڈ نصیباں دی سن دے لے آقا فریاد غریباں دی ہونے لجپال نبی ہونے لجپال نبی ات پھیرا پاون گے ایک دن سونے روزے تے جاون گے ایک محبت رات بلند کر کے پڑھو کملی والے جو جشن مناون گے ایک دن سونے روزے تے جاون گے غلام ہے غلام ہے رسول کے غلام ہے یا رسول میں لبیک لبیک یا لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک یا تھانوں شعر سنایا تو تسی بس گل ختم ہو گئی بس ایک دو گل اصلاح کرنا چاہنا کہ بس یہ نہ سمجھا جائے کہ حافظ نے شعر سنا دیتا ہے کملی والے دے جو جشن مناون کے قدر سونے دے روزے تے جان کے در تے بھی جان کے بالکل ساڈا یقین ہے اور ساڈا عقیدہ بھی ساڈا ایمان ہے لیکن جویں تسی محبت دے نال حضور دی محفلاں سجاندے ہو نا کاش کدی سنی کدی تو نمازی بھی بن جاوے نا ہاں جی شاہ صاحب موجود ہیں علماء کرام موجود نے کہ میلاد منانا فرض واجب نہیں مستحب ہے ہاں جی تسی کی کر رہے ہیں کسی الٹ طریقہ کر رہے ہیں کہ جڑا فرض ہے انہوں چھڑ کے تے ادھر جا رہے ہو تسی آکھو کہ حافظ صاحب نے یار اے کی کیڑی گل کر رہے ہیں میں کوئی میلاد دا منکر نہیں ساڈی تے ماما نے سانو گڑتی بھی جڑا حضور علیہ السلام دی شک دی دتی ہاں جی تو جویں گج وج کے تسی حضور دی محفلاں وچ سجاندے ہو نا انج کاج کے جڑا 5 وقت جا کے مسجد اندر جا کے نماز بھی ادا کریا کرو ہاں جی محبت نے انشاءاللہ نماز پڑھو گے پکا وعدہ کر دیو مسجد اپنا مسجد نہیں گھر دے اندر بیٹھ کے حضور دی محفل وچ بیٹھ کے وعدہ کر رہے ہو پکی گل نماز پڑھو گے آمازادی کوڑیاں گلیاں بھی نہیں کیتے الحمدللہ میرے بڑیاں گلاں ہوندیاں کوڑیاں بھی ہوندیاں الحمدللہ اپا ہر اے فن مولا اپا ہر چیز دی جڑا بیان کر لئی دی تو میرے پتہ گلاں تھوڑیاں ہے کوڑیاں اگر اس پاسے ٹر جائے گی نا پھر جڑی طویل داستان ہو جائے گی ادھر طویل پھر موضوع ٹر جائے گا یہ ہو نہیں سکتا کہ بندہ گل حق دی کرے کڑوی کرے تو لوگ جڑے نے پہنچا جان کیونکہ میری سرکار دا فرمان ہے فرمایا الحق مر فرمایا حق جڑا کڑوا ضرور ہے حق جڑا کڑوا ضرور ہے یہ نہیں ہو سکتا تو گل حق دی کرے تے پھر جڑے لوگ آن کی طرح گریبان پکڑے یہ ہو نہیں سکتا پر اپنی حکمت عملی دے نال جڑا تیرا یار بیلی جڑا تیرا نماز نہ پڑھ دو کہ یار چل پتہ نہیں کس ویلے سامنے دی ڈوری ختم ہو جانی ہے جا کے جڑا نماز ادا کر یہ تیرا فرض بندا جا کے جڑا تو ضرور جا کے سمجھا جا کے گل کر لیکن دو رنج دا اگے جنوں اسی پتہ کی کہنا کہ جڑا سانو چنگی گل کرے اسنے کہ جال پر اسنے کہ رکا پکڑ لینے تے جڑا سانو کہ چل یار اوتھے او فلاں مجرا ہو رہا ہے تو ضرور جانے جتے دور دی محفل ہوے سی اوتھے ہوندے بھی نہیں دیکھو کنے تسی دوست صاحب بیٹھے ماشاءاللہ بیٹھے سارے تسی ذوق والے ہو پر اپنی حکمت عملی دے نال محبت دے نال لوگاں نوں دعوت دیا کرو کہ یار محفل بھی سنیا کرو نال نال مسجد جا کے جڑا نماز بھی جڑا بھی ادا کریا کرو پر دور انجدا جا رہا ہے یہ دور انجدا جا رہے مینوں تے پیر وارث شاہ دا کلام یاد ہے کہ محبت نہ بول سبحان اللہ تے حضرت پیر وارث شاہ رحمۃ اللہ علیہ آپ نے دور دی گل کیتی تے فرماندے نے 13ویں صدی دا اے دور پھریا کہ 13ویں صدی دا اے دور پھریا تے اٹھ گئی جہان تو مہر میاں دیا بپیا تو ابو ور منگڑو
گیا مرنا تو ویر میاں تو کھلی رن دا پتر بلیر بڑیا گلا کردہ پرچے ویرے میاں وارث شاہ ہم دور لگی دینا دیو نیوی لنگ نیوی پاک لنگ دے شیر میاں وارث شاہ ہم دور لگی دینا دیو نیوی پاک لنگ دے شیر میاں شاہم دور میں کتنا دے جنیوی پاک لنگ دے شیر میاں بس تبلیغ کر جس طریقے دے میں مصطفیٰ نے تبلیغ کی تھی کہ اسے کافر نہ کہا ہاں جی اگر بس عشق مصطفیٰ دے رہ کے حضور کی محبت دے نال صحیح طریقے دے تبلیغ کر جس طریقے دے میرے مصطفیٰ نے کی تھی جس طریقے دے صحابہ کرام نے جس طریقے دے اولیاء کرام نے اپنے احسن انداز دے تبلیغ کی تھی اس طریقے دے تم بھی تبلیغ کر میں دعا کرنا اللہ تعالیٰ میری حاضری قبول فرمائے اور میرا پڑھنا تھوڑا سماعت کرنا اپنی بارگاہ کی رعایت قبول منظور فرمائے ماشاءاللہ بڑے ذوق والے بندے ہو میں دعا کرنا اللہ رب العالمین اس محفل دے صدقے جتنے بھی تسی دو ثواب آئے بیٹھے ہو اس محفل دے صدقہ سانو سارے نو بعد وجہ روزہ رسول دی حاضری نصیب فرمائے ماشاءاللہ میں کرنا تک راضی ہو گیا انشاءاللہ جس ویلے اپنے علاقے دے اندر جاواں گا تے جتھے بھی کیتے محفل انشاءاللہ تواڈے مذوق نو سلام کراں گا انشاءاللہ تواڈی گل بھی انہاں دساں میں بھائی بھاول نگر ویسے تے ہی رکھی ہے تو انشاءاللہ میں اوتھے بھی جا کے انشاءاللہ جتھے بھی جاواں گا انشاءاللہ تواڈے ذوق نو اوتھے جا کے سلام کراں گا ان لوگاں نو دساں گا واقعی محبت دے نال جڑا حضور دا ذکر جڑا سماعت فرمایا میں جڑا کیتا اور سماعت فرمایا بہرحال اللہ تعالیٰ میری حاضری قبول فرمائے عاشقین زندہ رہو تو ایسے کہ ہر شخص تمہارا احترام کرے زندہ رہو تو ایسے کہ ہر شخص تمہارا احترام کرے مرو تو ایسے کہ دشمن بھی تمہیں سلام کرے وما علینا